میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرنے واسطے دعوت دیاں گا محترم جناب حافظ محمد صابری صاحب نو کہ او مائک تے تشریف لے کے آن اور اپنے پیارے انداز دے نال نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کر۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا، جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا، جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا۔ تیری دعاؤں کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں، جو حکم امت کے تیرے لب پر زوال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ عمر کی جرت پہ جاؤں قربان ہے آج کافر بھی جن سے لرزاں، عمر کے آنے سے کفر پر جو زوال آیا، کمال آیا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ جنیا آمنہ نے نہ لال سونا، جنیا آمنہ نے نہ لال سونا، پتر جگ وچ انج کسے مائی دا نہیں، شیر پیتا حلیمہ دا حلم ہویا، مرتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں، دیوے لوریاں شیمہ محبتاں تھی، دیوے لوریاں شیمہ محبتاں تھی، ڈٹھا پیار بھی انج جسے پین رضائی دا نہیں، جنوں ویکھ ویکھ سینے وچ ٹھنڈ پیندے، جنوں ویکھ ویکھ سینے وچ ٹھنڈ پیندے، پاویں جمیا میری مائی دا نہیں، مکی ویر اتے میں تاں مر مکی، مکی ویر اتے میں تاں مر مکی، چاہ مینوں سکے پائی دا نہیں۔ آخری جملے تے غور کرنا، ماں جی شیمہ کی فرماندیاں نے، کہندیاں نے جنوں ویکھ ویکھ سینے وچ ٹھنڈ پیندی، جنوں ویکھ ویکھ سینے وچ ٹھنڈ پیندی، پاویں جمیا میری مائی دا نہیں۔